حضور دے غلاموں، اللہ تعالیٰ نے فرمایا والعصر، اللہ فرماتا میرے حبیب مینوں زمانے دی قسم ہے، مینوں میرے حبیب تیرے زمانے دی قسم ہے۔ اتھوں یہ پتہ چلتا ہے کہ نبیاں دے جڑے زمانے ہوندے نا اے بڑے بابرکت ہوندے نے۔ اللہ نبیاں دے زمانہ دی قسم یاد فرما رہا ہے، اور ہر نبی دا زمانہ اتنی دیر تک سی جتنی دیر تک اس نبی دا کلمہ پڑھا جاندا سی۔ جدو اللہ تبارک و تعالیٰ نے دوسرا نبی مبعوث فرمایا، پہلے دا زمانہ ختم، دوسرے دا کلمہ شروع، اور ہر نبی دا زمانہ بڑا چنگا زمانہ سی۔ اتنی دیر تک جتنی دیر تک اس نبی دا کلمہ پڑھا جاتا سی، لیکن ہن چونکہ میرے نبی جناب محمد الرسول اللہ انہاں نو اللہ نے آخری نبی بنا کے دنیا دے اندر مبعوث فرمایا ہے، قیامت تک اور کوئی نبی نہیں آ سکتا، تے ہن قیامت تک اللہ تہاڈے تے میرے نبی محمد رسول اللہ دے زمانے دی قسم یاد فرما رہا ہے۔ اللہ فرما دے میرے حبیب تیرے زمانے دی قسم۔ اگے آئیے ان الانسان لفی خسر، اللہ فرما دے تحقیق بے شک انسان نقصان وچ ہے، انسان گھاٹے وچ ہے، انسان گھاٹے وچ ہے۔ ایتھے اللہ نے فرمایا انسان گھاٹے وچ ہے۔ قرآن پاک دے دوسرے الفاظ سنو، اللہ نے فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم، اللہ فرماتا ہے انسان نو میں بڑا سونا بنایا ہے۔ ہن انہاں دوواں آیتاں دے وچ تطبیق کس طریقے ہوے گی، ونڈ کس طریقے ہوے گی؟ انسان نقصان وچ کدو ہے انسان بڑا سونا، انسان اشرف المخلوقات ہے، اللہ دی ساری مخلوق دے وچوں انسان سب تو سونا ہے، انسان سب تو افضل تے اعلی ہے۔ اس واسطے اللہ نے 1,24,000 کم و بیش انبیاء نو جناب والا انسان بنایا۔ انسان اللہ دی سب تو افضل مخلوق ہے، انسان سب تو سونا ہے، لیکن انسان گھاٹے وچ کدو ہے؟ انسان گھاٹے وچ ادو ہے جدو ایک ہے انسان دی صورت، ایک ہے انسان دی سیرت کردار۔ انسان نقصان وچ ادو ہے جدو انسان دا کردار بگڑ جاوے، توجہ ہے نا جی، جدو انسان دا کردار بگڑ جاوے، جدو انسان دی سیرت بگڑ جاوے، ادو انسان گھاٹے وچ ہے۔ پتہ چلتا ہے گھاٹے وچ ہوئی ہے جس دا کردار بگڑے، جس دی سیرت بگڑے۔ پتہ چلتا ہے قرآن دی آیت تو ان الانسان لفی خسر، اس دے داد نمرود گھاٹے وچ، نمرود دی چونکہ سیرت خراب ہوئی، فرعون گھاٹے وچ، ابو جہل گھاٹے وچ، عتبہ عتیبہ گھاٹے وچ، اور یزید پلید گھاٹے وچ، شمر گھاٹے وچ، عمر بن سعد گھاٹے وچ۔ یزید دی جتنی پیپل ڈون ہے یا قیامت تک یزید دی روحانی اولاد ہوے گی، ایک قیامت تک سارے گھاٹے وچ رہن گے، اور امام حسین دے موت کے قیامت دے دن تک لقد خلقنا الانسان فی احسن تقویم دے داد سونی صورتاں والی کوئی گل نہیں، اچھی آواز نہ سبحان اللہ۔ اس امت دے وچ مسئلہ سنو، اگر کوئی چنگا ہے پہلیاں امتاں دے چنگیاں دے نالوں چنگا ہے۔ قبلہ قاری منیر احمد نوری صاحب حضرت ابو بکر صدیق کے متعلق بیان کر رہے سن۔ حضرت ابو بکر صدیق میری حق دا فیصلہ ہے کہ ساریاں امتاں دے چنگے نیک اکٹھے کیتے جاون، او سارے پیچھے نے، ابو بکر صدیق سب تو پہلے نمبر تے نے۔ پتہ چلتا ہے اس امت دا جڑا چنگا ہوے پہلیاں قوماں دے چنگیاں نالوں بڑا چنگا ہے۔ اگر اس امت دا کوئی پلید ہو جاوے پہلے پلیتاں دے نالوں ہن توجہ کرنا، یزید پلید، شمر، عمر بن سعد، اے فرعون دے نالوں، نمرود دے نالوں
وڈے پلید نے کیوں؟ اس دی دلیل سنو، اس دی دلیل ہے کہ فرعون نے اور نمرود نے انہاں نے قوم دے بچیاں نو قتل کیتا، اوے عوام الناس دے بچیاں نو قتل کیتا، نیست و نابود ہو گئے، اور یزید پلید نے عام بچیاں نو قتل نہیں کیتا بلکہ رسول اللہ دا خاندان شہید کیتا۔ پتہ چلتا ہے کہ فرعون نمرود انہاں دے ظلم دی داستان اکٹھی کیتی جاوے ایک طرف، مگر جیڑی یزید پلید نے کیتی سی سیدنا علی اصغر رضی اللہ تعالیٰ عنہ، دیگر سارے جناب والا مظلوماں دے خون اکٹھے کیتے جاون، ایک شہزادہ علی اصغر دے خون دے ایک قطرے دی بوند نو نہیں پہنچ سکتے، اس واسطے کہ اے میرے آقا علیہ السلام کا خاندان ہے۔ انہیں ظلم کیتا، فرعون گوتے کھا کے مرا، نمرود لتر کھاندا مرا، لیکن یزید پلید جڑا ہے نا اے بھی کتا بے ایمان اڈیاں رگڑدا مر گیا۔ توجہ کرنا، ان دے مرن تو بعد نا اج بندے رولا پاندے، ان دے مرن تو بعد ان دے پتر نو بنایا بادشاہ، او تے 90 دن تک نکلا ہی نہ۔ اچھا دوسرا جس دا نام خالد بن معاویہ، انہوں لوگاں نے کیا وزیرہ مشیرہ نے جی تو بادشاہ ہے، جدو تخت تے بیٹھا توجہ کرنا، جدو بیٹھا پتہ نہیں دل وچ کی خیال آیا، تھلے اترا، ساری اپنی پلٹون نو مخاطب ہو کے کہنے لگا اے وزیرو مشیرو، کہنے لگا کہ جس تخت نو حاصل کرن واسطے میرے ظالم آپے نے اہل بیت اطہار دا ناحق خون کیتا ہے، میں اس تخت تے بیٹھا گا نہیں، بلکہ میں اس تخت انہیں کہا جی نہیں بیٹھنا۔ جڑا اصلی پتر ہے، اصلی پتر وہ تو کہندا ہے ابا جی ظالم ہیں تے غاصب ہیں، تے ہن دا جڑا ہن دی مانوی اولاد جڑی ہے وہ کہندے نے ابا جی ٹھیک ہے۔ آئیے آخری مسئلہ عرض کرنا بس، اج بندے کہندے نے کہ جی وہ بڑیاں نمازاں پڑھدا سی، امام احمد بن حنبل نہیں ہوندیاں نمازاں نظر آندیاں سی۔ امام احمد بن حنبل نے توجہ کرنا، آپ نے لکھا ہے، آپ فرماندے ہیں کہ میرے نزدیک یزید کافر ہے۔ امام احمد بن حنبل کوئی چھوٹی موٹی کتاب دا عالم نہیں، بلکہ محبوب خدا دی 10 لاکھ حدیثاں دا حافظ، جس بندے نو 10 لاکھ زبانی حدیثاں یاد سن، امام احمد بن حنبل دا فتویٰ ہے۔ آپ فرماتے ہیں میرے نزدیک یزید لعنتی بھی ہے تے کافر بھی ہے۔ جیڑا مولوی ہوے یزید دا سپورٹر لعنتیاں دے متعلق حضور فرماندے ہیں، آقا فرماندے ہیں جدو اے جو کوئی لعنتی دیکھو نا تو انہوں لعنت پاؤ، اذا رأیتم الذین یسبون اصحابی فقولوا لعنت اللہ علی شرکم، میرے آقا فرماندے ہیں انہوں لعنت پاؤ، انہوں مسلح دا امام نہ بناؤ۔ میری بولی قوم سبحان اللہ، حضور فرماندے ہیں لعنتیاں نو مسلح دا امام نہیں بنانا چاہیے، لعنتیاں نو مسلح دا امام نہیں بنانا چاہیے، انہاں نو لعنت پانی چاہیے۔ حضور دے غلام ملا علی قاری دا فتویٰ، آپ فرماندے ہیں کہ میرے نزدیک یزید اس اعتبار دے نال کافر ہے۔ آپ فرماندے ہیں کہ اس بے ایمان نے نا ایک گل کیتی ہے کہ میں عائشہ صدیقہ دے نال نکاح دی خواہش رکھنا، معاذ اللہ قرآن بیان کرتا دہاڑیاں ماما نے، جیڑا بندہ کہے کہ میں نبی دی بیوی دے نال نکاح دی خواہش رکھنا، ملا علی قاری رحمت اللہ تعالی علیہ فرماتے ہیں اس اعتبار دے نال میری وجہ، اس اعتبار دے نال میرے نزدیک وہ لعنتی ہے، کافر ہے۔ پتہ چلتا ہے حضور دے غلاموں لعنتیاں نو لعنت پانا ثواب ہے، مسلح دا امام نہیں بنانا چاہیے۔ آ سن میرے بریلی دے بابے احمد رضا رحمت اللہ تعالی علیہ، آپ دے بھائی حضرت امام حسن رضا نے کمال کر دیتا، آپ دے 2 اشعار اس تو بعد اجازت آپ نے کمال کر دیتا۔ آپ فرماتے ہیں قدر والے جانتے ہیں وہ قدر و شان اہل بیت، قدر والے جانتے ہیں وہ قدر و شان اہل بیت، بے اجازت جن
جبریل بھی آتے نہیں، قدر والے جانتے ہیں، قدر و شان اہل بیت، اہل بیت پاک سے گستاخیاں بے باکیاں، لعنت اللہ علیکم۔ متیرے والی پگڑی دا خیال کر کے بھائی سویرے کلپ لگے، جڑا بندہ ہاتھ نہ چکے نا سویرے اوندی تے عمران خان دی کٹھی تصویر لانی ہے، ہاتھ چوک کے پڑھو لعنت اللہ، قرآن دے مطابق ہے، لعنت اللہ علیکم دشمنان اہل بیت، سر کٹانا گھر لٹانا، کوئی تجھے سے سیکھ لے، جان عالم ہو فدا، اے خاندان اہل بیت، اپنا سودا بیچ کر بازار سنا کر گئے، کون سی بستی بسائی تاجران اہل بیت، بے ادب گستاخ فرقہ کو سنا دے اے حسن، یوں بیان کرتے ہیں سنی داستان اہل بیت۔ اللہ تعالیٰ مینوں اور تانوں سمجھن دی توفیق عطا